شاہ مرداں شاہ مرداں شیر یزداں قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار علی پہلوان حاج تھدا جنگ دا سامان آیا اتھدا علی پہلوان حاج تھدا جنگ دا سامان آیا اتھدا ذرا ایک قصیدہ ہی سنا ہے پہلوان حاج تھدا جنگ دا سامان آیا اتھدا علی پہلوان حاج جنگ دا سامان آیا اتھدا علی پہلوان حاج جنگ دا سامان آیا اتھدا علی پہلوان حاج جنگ دا سامان نات کے قرآن حاج تھدا جنگ دا سامان آیا اتھدا نات کے قرآن حاج تھدا جنگ دا سامان آیا کل ایمان حاج تھدا جنگ دا سامان آیا اتھدا سندا میں جنگ دا سامان آیا اتھدا خیر بھائی مرشد بابا او آخر تھی ہر چہرے تے میری نگاہ ہے میں مجمع بالکل تیار ہے قصیدہ سنن واسطے کوئی درمیان دے وچ تشریحاں دی گنجائش بندی بھی نہیں توارے سارے پنڈال کو نال لا کے مرشد بابا تسے میرے نال جلو اپنے سوزیاں کو نال لا کے میں گھتی وینا جنگ احد جتھا میرے پیر علی دے ہاتھ دے ڈھیر ساریاں تلواراں ترٹ گئیاں تے عرش تو ذوالفقار نازل ہوئی وہ جڑی میرے پیر دے ہاتھ 70 گز ود ہوئے دی ہے میں مصر دے وچ رسے سوکے سنداز دی تلوار ہے میرے مرشد علی تے پہنچی کی میں اس تلوار دی خاصیت کیا ہے اور درجات بلند ہوئے شہید علامہ ناصر دے وہ پڑھ دیں کہ امام حسین دے ذکر زبان نہیں تھا عقیدے بول دیں بھائی جان حیدری جے عقیدے بول دیں تا گل میں اتھو شروع کرن لگا او حد دی لڑائی انج دی ایلی ایک چلائی انج دی بسم اللہ سائیں بسم اللہ سائیں بڑی مہربانی سائیں ویسے نیاز تو ساں مصر دے بعد ریونی آئی کہ نہیں تو آگو ولا آئی نہ نیاز ریونی پہ اچھا بسم اللہ سائیں یک زبان ہو کے نعرہ حیدری جی اچھا بسم اللہ سائیں صدا سلامت رہو چلو بخاری دی نیاز بخاری تک پہنچ گئے ہون جنگ احد دے حوالے نال شیر پہ پڑھتا ہے احد دی لڑائی انج دی ایلی تیغ چلائی نوواری ڈنگی ہو گئی لوہار بڑھائی احد ہنجد اللہ لوہ بڑی ملائی کچھ فار جو تھے ہو شاہ جرت بھی کھائی نبی پاک تے قدم نو چم کے ایلی گل سنوائی نبی کول موجود دو تیغا علماء دی لکھائی نبی جان کے ہونے اسمانت ہوائی وچ شولے بھڑک دے پائے حیران خدائی جن بیٹھا ہا کرسی تے جن بیٹھا ہا کرسی تے پائی ملک دعائی انج دی ایلی پہلوان حاج تھدا جنگ دا سامان آیا اتھدا علی پہلوان حاج تھدا بڑی مہربانی سائیں صدا سلامت رہو شاہ جی جتھا ہوں توارا مجمع پہنچ گیا انہاں کو پیچھے تو میں ہٹن دیونا ہی نہیں ایک مصرہ ایسا پڑھا بھئی جڑا نقش بڑھ ونجے مہربانی سائیں بھئی یہ تکڑے تھی کہ نیازیں گھن دیا ہوتے شعر ہی پڑھ دیا اور راہ تے حساب کتاب کرے سوں توارے گھر وزدے ہومن مرشد بابا اگلے مصرے دے وچ میں اپنے ڈاڈے امیر دے اختیارات پہ رسائنا ویسے کہ خاک انسان دی جرت نہیں جو پیر علی دے اختیارات رسے لیکن جتنی ہے کہ انسانی ذہن دی لیمٹ ہے کیپیسٹی ہے اس دائرہ کار دے وچ رہے کہ میں پیر علی دے اختیارات پہ رسائنا ویسے اختیارات ملتان دی نگری تے کھڑ کے جناب شاہ شمس تبریزی دسے ہیں
انہاں کا خورشید فلک عکس در تاج علی ہے، اللہ کے سوا جو بھی ہے محتاج علی ہے۔ سلامت رہا میں نہیں، آخر تو یک زباں ہو کے نعرہ حیدری۔ پیر بابا میں اپنے سوزیاں کو آکھا ہے، کوئی کہیں عام بندے دی گالتا ہے نہیں، نبی پہ فرمائندن یا علی تو وہ مشکل کشا ہے جو میری مدد تکیت یہ ظاہری طور تے، لیکن یا علی پس سے پردہ تے ہر نبی دی امداد کی تھی۔ میں آکھے واقعات نال کتاباں بھریاں ہوئی ہیں، وہ کتاباں دے وچوں چیدہ واقعات چاہوں انہوں کو مصرے دے وچ شٹ کروں، مومنوں کو سناؤں جو میرے پیر امیر کتھا ون کے نبیوں دی مدد کی تھی ہے۔ جو جاگتا بیٹھا ہے تا گل میں اتھو شروع کرن لگا، آدم تے حوا نکھڑے انہاں نو ملایا شاہ بھیڑا نوح دا انہوں کندھیے لایا، نبی ابراہیم آگ وچ گلزار بنایا، یونس نو مچھلی کھا انہوں ہتھ بچوایا، یوسف نو کھوہ وچوں کڈ کے شاہ مصر بنایا، شاہ موسیٰ دا طور دا قصہ اتھے جلوہ بکھایا، چھپ چھپ کے کل نبیاں راہ رستہ بنایا، خندق احزاب چکیتا دشمن دا صفایا، خیبر دے وزنی در نالنگلی اڈایا، جس جنگ دا حال تو پڑھ لائے، جس جنگ دا حال تو پڑھ لائے، لوہا منوایا شاہ نے ایلی پہلوان آج تھودا جنگ دا سامان آیا اتھودا، ایلی پہلوان آج تھودا